بڑا ڈکیا ہویا ہے۔ بہت زندہ باد، بہت اچھے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ جیہڑا بندہ ہن تاڑی نہ مارے، میرا خیال ہے جی، تاڑیاں، زندہ باد۔ بہت خوب، الطاف حسین بلا زندہ باد، چوہدری کاشف علی لوڑا۔ قسمت دی ہار تے جیت دا سودا اے، ہووے جو منظور خدا نوں۔ لگے نظر نہ کہے بد نظرے دی، ہک ہیرو وقت دے شاہ نوں۔ مل پاکستان دے صوبیاں دا، دیوے داد رحمان دفاع نوں۔ اللہ پاک دی مرضی اے جن دیوے، اللہ بخشے ناز ملاح نوں۔ السلام علیکم دوستو، مہر الطاف ملاح صاحب کسے تعارف دے محتاج نہیں، لیکن اج اسی انہاں دے نال گلاں ذرا کرنیاں روٹین توں ہٹ کے، کوئی دل دیاں گلاں، کجھ گزریاں یاداں۔ تے مہر صاحب، دسو اپنی جائے پیدائش دے بارے، تسی کتھے پیدا ہوئے تے پڑھے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ محترم افتخار صاحب اور جتنے وی دوست احباب اس لائیو پروگرام نوں ویکھ رہے ہن، مہر الطاف ملاح دی طرفوں السلام علیکم۔ بھائی افتخار صاحب، بڑا اچھا سوال کیتا وے۔ میری جائے پیدائش دے حوالے نال۔ جی، جی۔ تے میرا چونکہ تعارف تاں سلکیاں دے ناں توں ہی زیادہ چلدا پیا ہے۔ ٹھیک ہے۔ لیکن میری جیہڑی اصل جائے پیدائش ہے، اوہ سلکیاں دے نال ہک پنڈ ہے، جس دا پرانا ناں مچھر کھادی ہے۔ ٹھیک ہو گیا۔ لیکن ہن اس دا ناں کوٹ موسیٰ خان۔ صحیح۔ تے اتھے ساڈے محترم محسن بیرسٹر تیمور خان دا دیرہ وی۔ انہاں دے دیرے دے بالکل نال ہی محلہ ہے جس دے وچ میری جائے پیدائش ہوئی۔ اچھا، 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 اچھا۔ تے اس توں بعد پھر کچھ عرصے توں بعد اسی سلکی شہر شفٹ ہوئے آں۔ اچھا۔ جی۔ تسی کیہڑی کلاس which پڑھدے آ جدوں سلکی شفٹ ہوئے تسی؟ سلکی جدوں اسی شفٹ ہوئے آں، میں اس وقت تقریباً تیسری کلاس which. تیسری کلاس which پڑھدے۔ جی۔ بس پرائمری چوتھی پنجویں وچ بندہ پڑھدا تے اس ویلے چنگا بھلا بندہ پتہ ہوندا وی ایہہ چیز دلچسپی ہے کوئی۔ اس وقت ہائی پرائمری توں آس پاس کوئی نیٹ شیٹ لگدے ہن کوئی؟ جی بالکل، شوق تاں بچپن توں رہی ہے۔ جس طرح بچپن دے دور وچ مختلف شوق ہوندے نیں دیہاتی گیماں دے۔ تے والی بال دا زیادہ ہی شوق آ۔ پرائمری دور دے وچ وی نا تقریباً چوتھی پنجویں کلاس which ہی اسی اپنے شہر ہی چھوٹے چھوٹے نیٹ بنا کے تے اس ویلے چھوٹے گیند ملنے ہن پلاسٹک دے وی، یا ہور ہک چھوٹا گیند ہوندا لیراں دا کپڑے دا بنا کے، کھدو، اتوں دھاگے نال اُن کے۔ اوہ بڑا بہترین ہوندا، بڑا مزہ کردا ہی۔ اوہدے نال اسی کھیڈدے رہے۔ اچھا۔ ہاں، تے اس ٹائم توں ہی شوق آہی۔ باقاعدہ اسی اپنے چھوٹے لڑکیاں دی ساڈی ہک ٹیم ہوندی ہائی۔ ہاں، نیٹ بناونا، پھر اوہ چھوٹے چھوٹے بانس دے ٹکڑے لینے یا ہور کوئی سدھی سانوں لکڑ مل ونجنی کسے درخت دی، اوہ بنا کے، نیٹ بنا کے کھیڈ لینا۔ اپنا شوق پورا کرنا۔ پورا کرنا۔ ہک ٹیم ساڈے محلے دی ہوندی ہائی تے ہک ٹیم دوسرے محلے دی ہوندی۔ ساڈے پھر آپس وچ میچ ہوندے ہن۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تسی ہائی سکول چلے گئے، ہائی سکول فاروقہ؟ جی ہاں، ہائی سکول، بالکل۔ میٹرک تسی اتھوں کیتی؟ جی۔ ہائی سکول وچ ہی کیا اس وقت شوٹنگ دا ہائی رواج؟ شوٹنگ ساڈے علاقے چ تاں اس وقت بڑی کھیڈی رہی ہے، لیکن ساڈے سکول جیہڑا ہے نا، ہائی سکول فاروقہ، میں 1980 تقریباً گیا، 80 توں لے کے 86 تائیں میرا جیہڑا نا اوہ پیریڈ ہائی سکول دا ہے۔ جی ہاں۔ فاروقے دا۔ تے تے ساڈے سکول دی ٹیم جیہڑی ہئی، او والی بال دی کوئی نہ ہئی۔ کوئی نہیں، ٹھیک ہو گیا۔ سکول دیاں دو ٹیماں زیادہ فیورٹ ہن، ہک کبڈی دی تے ہک ہاکی دی۔ اچھا۔ تہانوں کبڈی ہاکی نال دلچسپی کوئی نہیں؟ As a game. اچھا۔ مطلب اچھے کھلاڑی نال دلچسپی ہوندی ہے، جیہڑا اچھا کھلاڑی ہووے، ویکھن دی حد۔ لیکن خود کوئی نہیں۔ تے ایہہ جیہڑا پکا بال ہے۔ جی ہاں۔ اس تہاڈی شناسائی کدن توں تہانوں یاد ہے، کدن توں پکے بال نوں شروع کیتا ہووے، اٹھویں نویں پڑھدے آئے، کوئی انج یاد؟ ستویں اٹھویں دا اسی بہترین الی کھیڈدے ہاسے۔ ستویں، اٹھویں، نویں۔ تے ساڈے شہر ویرے تہانوں دسیا نا پہلے وی دو نیٹ لگدے ہن مختلف۔ جی ہاں۔ او جیہڑے دوسرے گروپ دے لڑکے ہن نا، انہاں کو والی بال دا سٹارٹ لیا۔ اچھا، اچھا۔ الی چھوڑ کے انہاں پکا بال کھیڈیا۔ میں اس ٹائم 10ویں پڑھدا ہاں۔ اچھا۔ تے ساڈے کول وی ہک دو انہاں دے محلے دے ساڈے گروپ دے وی ممبر ہوندے ہن۔ او جیویں چھوہراں شوہراں دے بھئی فلانے بھائی او کھیڈدے پئے تے اسی وی کھیڈاں۔ تے اس حساب وچ وت آ کے سانوں وی پکے بال دا شوق لگ گیا۔ اساں پکا بال، زخمی کیتے؟ جی ہاں، پکا بال منگایا وت اسی پریکٹس شروع کر دتی۔ انگلیاں تاں ظاہر ہے فیر کوئی پکیاں ہوندیاں، کوئی ڈنگیاں ہوندیاں۔ ہفتہ ہفتہ تاں وقت کتے جی، کوئی نہیں، او کوئی 15-20 دیہاڑے، مہینہ۔ اچھا، رہیا۔ لیکن ساڈا تاں افتخار صاحب انج سسٹم، میں آکھنا قدرتی کوئی امر آہی۔ سانوں تاں پتہ وی کوئی نہیں لگا، بس سٹائل آپے ہی بچدا گیا ہے تے آپے ہی ساڈی مطلب ہے۔ ٹھیک ہے۔ او پرفارمنس اگے آندی گئی۔ خداداد۔ خداداد۔ اسی فیر انہاں ابتدا تسی کیہڑی پوزیشن توں کیتی نیٹ میں؟ ابتدا میں فرنٹ تے کھیڈدا۔ اچھا، فرنٹ تے کھیڈدے آ۔ نیٹ تے ترے پوزیشن ہوندیاں، دو ہوندیاں ہن ساڈے دور وچ، ہک جھنڈی، ہک دوسری جھنڈی تے ہک نیٹ مین ہوندا ہے، باقی سارے پچھے ہوندے ہن۔ صحیح ہے۔ جی ہاں۔ تے اس وقت میں اپنی لیفٹ جھنڈی، کھبی جھنڈی جس نوں سدیندے آں، اس جھنڈی توں میں سٹارٹ لیا۔ یعنی میٹرک جس ویلے تسی کر لیا، اس وقت تہاڈا اک ناں؟ ناں میرا چلدا ہے۔ جس وقت میں میٹرک دا امتحان دتا 86 چ، میرا اپنے علاقے چ، تحصیل ساہیوال چ میرا ناں چلدا ہے۔ ٹھیک ہے۔ جی۔ میٹرک وچ یعنی کہ تہاڈا ناں اسٹیبلش ہو چکیا ہے۔ میٹرک کرن توں بعد وت تسی گورنمنٹ کالج سرگودھا چلے گئے، ایف اے۔ جی ہاں۔ 2 سال جناب تسی بڑا، او ذرا دسو نا کیویں وینا تے کیویں آونا، تے اتھے کوئی گیم نال دلچسپی ہائی؟ بالکل، گیم تے فیر نال نال ہی چلدی رہی۔ میں اپنا 1987 گورنمنٹ کالج سرگودھے داخلہ لیا۔ تے فیر اتھوں میں ڈیلی گھروں شاہدرے توں بائی بس ساہیوال آونا۔ ساہیوال آونا، ساہیوالوں فیر سرگودھے۔ شور کوٹ تے چڑھنا۔ شور کوٹ تے چڑھنا۔ تے سرگودھوں فیر اگے اسی بمب چوک اتر وینا، کدی اسی ایہہ ونج اترنا او اگے سٹیشن تے۔ سٹیشن تے۔ اتھوں اگلا جیہڑا سفر ہے، او ساڈا پیدل ہوندا۔ پیدل ہوندا ہے، صحیح ہے۔ پنج چھ لڑکے ہن فاروقیہ دے میرے دور۔ پل پار کر کے تے، اچھا۔ تے او فیر 2 سال the period انج ہی گزریا۔ میں چونکہ شوق تاں رہندے ہائی والی بال ہی، لیکن میرا سمیش دا اتنا تجربہ کوئی نہ۔ اچھا۔ جیہڑی سکولاں گیم ہوندی نا، کالجاں سمیش کھڈائی ہوئی۔ ہاں، ہاں، ہاں۔ تے میں فیر کالج دی ٹیم وچ ہی کوئی نہ انٹر ہویا۔ اچھا، اچھا۔ اپنے طور اتھے لوکل سطح تے اپنی گیم کرنی۔ ہاں، کالج وینا تے ادھروں واپسی آونا۔ دیگر کول اپنے نیٹ تے پہنچے۔ دیگر اپنے نیٹ تے پہنچے۔ ٹھیک ہو گیا۔ تے اپنی تحصیل توں باہر، وت ضلع توں باہر، ایہہ سفر کیویں؟ تساں وت اپنا اک گروپ تشکیل دتا، بن گیا، کیویں ہویا؟ جی بالکل جی، گروپ بن گیا، بلکہ اتھے ہی پہلے ساڈی ٹیم بنی رہی، اتھاں ہی علاقے لیول تے۔ اک فاروقیاں دے نال پنڈ اے سیال دولکا۔ ہاں، ہاں، ہاں۔ دو چار لڑکے ہن سیالاں دے۔ جی، جی۔ اوہ اچھے کھیڈدے ہن، میں انہاں دے نال رل گیا۔ صحیح ہے۔ ساڈی اک ٹیم بن گئی، ساڈا پوری تحصیل وچ تقریباً ساڈی ٹیم اچھی گیم کر ویندی ہے۔ اک لڑکا۔ کتنا عرصہ رہیا؟ اوہ 1 سال چلدا رہیا تقریباً۔ اچھا۔ اوہدے وچ جیہڑا میرے نال اک میرے متبادل کھلاڑی آہے نا، خالد سیال اوندا ناں ہے۔ اوہ بہت اچھا سمیشر ہے۔ اوہ سجی جھنڈی تے ہوندا ہی، میں کھبی جھنڈی تے ہوندا۔ اچھا۔ لیکن اوہ بس اسے دور ہی آ، اس توں اگے نہ انہاں نوں پتہ، نہ مینوں پتہ ہے۔ اسی دن دن نال اگے سٹیپ وائز اسی نا اتے آندے گئے سر۔ اچھا۔ جی ہاں۔ بہتری آندی گئی۔ بہتری آندی گئی۔ اور اوہ اتھے رہ گئے۔ اس توں بعد میں چونکہ کالج ویندا آندا سی۔ کالج ہی میری ملاقات مرحوم عبدالرحیم چاوڑا، اچھا، ساڈے چاوے والے دے بہترین کھلاڑی ہن۔ میرے توں وی سینئر ہن، بہت قدآور کھلاڑی ہن، بہت اچھے انسان ہن۔ چاوے والے توں؟ چاوے والے۔ انہاں نال میری ملاقات ہوئی، انہاں پھر میری سیٹنگ سرگودھے دے کلب ہے، ٹیوانہ کلب۔ اچھا، ایہہ میرا خیال اک ٹرننگ پوائنٹ آ رہیا تہاڈی۔ ہاں جی۔ اچھا، ٹیوانہ کلب تسی جوائن کیتا چاوڑا صاحب دی؟ بالکل، انہاں دے مشورے نال۔ اوہ چونکہ انہاں دے اوہ وی میچ کھڈیندے ہن۔ میں اس ویلے بالکل ینگ جیہا سی، انہاں دے نال میں وی اس ٹیم وچ جھنڈی تے سلیکٹ ہو گیا۔ تے دیہاتی کلب ہوندے ہن، میں دیہاتی لیول تے کھیلن ہوندا۔ سرکاری تے سسٹم کوئی نہ۔ ٹھیک ہے۔ اس کلب وچ بعد میری بہت زیادہ پرفارمنس۔ اچھا۔ 1 سال میں اس کلب وچ کھیڈدے، اتھوں میرا نام بہت زیادہ ہائی لائٹ باہرلے ضلعیاں چ چلا گیا۔ کیونکہ اس وقت فرنٹ تے جیہڑا نا، جی ہاں، سمیش چلدی آہی، لیکن جیہڑی خوبصورتی ساڈے کول آہی نا، اوہ ہور کسے کول کوئی نہیں۔ اچھا۔ اس پوری ٹیم وچ میں واحد سمیشر ہاں۔ انہاں پھر میرے سجے کھبے دو جھنڈیاں کھلا کے مینوں انہاں سینٹر وچ کھلا دتا۔ اچھا، اچھا۔ جتھوں بعد زیادہ امپروومنٹ سمیش دی ہوئی۔ ہاں جی، اوہ کلب چلدا رہیا۔ تسی کہہ سکدے ہو بھئی تسی گیم وچ کیہڑی نویں چیز کوئی انٹروڈیوس کروائی؟ اک نیا کھیل وچ کوئی؟ افتخار بھائی، ایہہ ہن میں اپنے منہ توں دساں تاں تھوڑی جہی گل میرٹ توں ہٹ ویندی ہے۔ بہرحال، تسی حق رکھدے ہو۔ میں اتنا اک دس سکنا۔ ڈیزرو کردے ہو تسی اپنی کامیابی۔ میرے توں پہلے وی سمیشر موجود رہن، بہت اچھے کھلاڑی رہن۔ اقبال صاحب اجے تک وی والی بال دی دنیا چ ہیرو کھلاڑی تصور کیتے ویندے نے۔ خان مقبول خان، عنایت خان، جی ہاں۔ الطاف خان روڈی خیل۔ اچھا۔ ایہہ میرے توں سینئر ہن سارے۔ سمیش انہاں وی کیتیاں، لیکن میں اوہ ویڈیو وی ویکھی یا انہاں بندیاں کولوں سنیا۔ جی ہاں۔ جس پوزیشن تے اساں سمیش کیتی اتھے انہاں کوئی نہیں کیتی۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ پھر دوسری جیہڑی اک نویں چیز آئی کہ کم عمری دے وچ اتنا زیادہ گیم کرنا، ایہہ وی اک کریڈٹ مہر الطاف ملاح۔ جی۔ ٹھیک ہے۔ اوہ اس پاسے آ ویندا۔ تیسری اک ہور پوائنٹ میرے ذہن چ آ رہیا ہے کہ ترے پلیئر دی سیٹنگ ہوندی ہے فرنٹ تے۔ اچھا۔ چوتھے پلیئر دی جیہڑی سیٹنگ ہے نا، فرنٹ تے چار پلیئر کھیلنے، ایہہ وی میرے آون نال بنی۔ مینوں نا چوتھا اک فری سمیشر کر کے کھلاریا۔ ایکسٹرا پوزیشن تہاڈے واسطے بنائی گئی۔ اچھا۔ تے اوہدے وچ فیر اوہ چوتھے پلیئر دی سیٹنگ بن گئی فرنٹ تے۔ اچھا۔ جی ہاں۔ اوہ فیر فرنٹ تے چار تے چار بیک تے۔ ایہہ عرصہ تقریباً چلیا 2-4 سال توں بعد۔ اچھا۔ میری 1990 جدوں میں ملازمت شروع ہوئی نا۔ اچھا، ملازمت توں یاد آیا، وت تہاڈا اک دور ہے، تسی ساڈے واسطے تاں پردیسی ہو گئے ہوئے۔ جی ہاں۔ لیکن قدر شناسی دی گل ہے بھئی تسی چلے گئے چکیرا۔ جی۔ چکیرا تہاڈا سٹے کدن توں کدن تک ہے؟ چکیرے بھائی میں گیا 1990 چ۔ تے اکتوبر 90 توں لے کے تے جون جولائی 2011 تک میں چکیرے سکول وچ اوتھے سروس کردا رہیا۔ اوتھے تہاڈے جیہڑے ہن مہربان یا تہاڈے قدردان، جنہاں دے کوئی ناں اگر تسی کسے دا۔ جی بالکل جی، قابل تعریف ہن، ساڈے محسن وی ہن۔ بلکہ میں جس سٹیج تے میں پہنچے ہاں، ایہدے وچ انہاں دا بہت بڑا کردار ہے۔ گیم دے حوالے نال ہی، جی جی۔ تے میری شخصیت دے حوالے نال ہی۔ واہ۔ تے سب توں پہلا کردار تاں انہاں دا ایہہ وے کہ میری تے انہاں دی ملاقات ہوئی 1999 چ۔ ایہہ کیہدی گل ہو رہی؟ میاں محمد سلیم کلیار۔ ٹھیک ہو گیا، صحیح ہے۔ چکیرے دے نیں۔ تے انہاں the family اتھے شیر گڑھ، بولدہ کوٹ، اچھا اچھا اچھا، ٹھیک۔ اتھے وی بیٹھے نیں۔ میاں اسلم حیات صاحب دے اوہ بہنوئی وی نیں۔ اچھا اچھا اچھا۔ تے میجر اصغر حیات انہاں دے، میاں خالد صاحب دے بھائی نیں۔ اچھا۔ حاجی اشرف صاحب ایکس ایم پی اے رہے نیں۔ انہاں نوں والی بال دا اتنا اک شوق اس ٹائم لگا ہویا سی کہ اسی انہاں دے میچ تے گئے تے اتھے انہاں دے نال ملاقات ہوئی۔ تے اس توں بعد انہاں نے نوکری دی خواہش ظاہر کیتی بھئی اسی جیہڑا نا۔ میاں سلیم کلیار صاحب نال تہاڈی ملاقات یعنی 90 چ ہوئی۔ تسی وت انہاں دے سامنے کوئی ایہہ خواہش دا اظہار کیتا وی؟ میری تے انہاں دی ملاقات میچ دے دوران ہوئی ہے 89 چ۔ اچھا۔ اسی اتھے میچ کھیڈن گئے سی۔ جی ہاں۔ اور میرے نال اک دو ساڈے مہربان دوست وی ہن، کھلاڑی وی ہن۔ انہاں نے آکھیا بھئی ساڈا لڑکا ہے تے ایہہ غریب آدمی ہے، ایہدی جیہڑا نا نوکری کوئی نہیں تے ایف اے پاس ہے۔ تے انہاں آکھیا ٹھیک ہے، اسی ٹرائی کرینے آں۔ انہاں دے شہر وچ ہی اس ٹائم نا سکول اپ گریڈ ہویا، مڈل سکول بنیا سی۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ فیر کاغذ انہاں نے اسی جمع کرا دتے اسے اگلے مہینے چ۔ وت کوئی 2-4 مہینے توں بعد میرے تقریباً آرڈر ہو ہی گئے۔ ہاں۔ اچھا وقت آہی۔ ان ٹرینڈ آرڈر انہاں کرایا۔ انہاں the approach آہی۔ جی ہاں۔ ان ٹرینڈ آرڈر کرا لئے، فیر اوہ توڑ آرڈر لے کے میرے گھر آئے۔ سلکی اتھوں مینوں گھروں لے گئے تے رات اتھے وائے نیں، صبح انہاں مینوں سکول وچ میری جوائننگ پوا چھوڑی۔ ٹھیک ہو گیا۔ یعنی ایہہ وی اک بہت بڑا میرٹ ہے۔ اعزاز دی گل کہ گیم بیس تے لوگ جیہڑے ہن، اوہ اتنے شوقین ہن تے اتنا انہاں میری حوصلہ افزائی کیتی کہ اوہ مینوں توڑ گھر بیٹھے آرڈر دے۔ بڑی گل ہے، واقعی، واقعی۔ تسی پورے ملک وچ دورے کیتے، میچ کھیڈیا، چاروں صوبے چ گئے، دور دراز، تسی کہہ سمجھو کتنا دور تک تسی، کشمیر، کراچی؟ بالکل جی، ملک دے تقریباً سارے صوبیاں چ اسی گئے ہاں۔ جس ٹائم ساڈی گیم دا عروج رہیا، زیادہ تر میچ بھکر، میانوالی، خوشاب، اچھا، سرگودھا، منڈی بہاؤالدین۔ اس توں پچھے فیر اگاں شوق میرپور دے وی نکلیا۔ اچھا، کشمیر تک گئے۔ ہاں جی۔ کشمیر دے کجھ ایریے چ گئے۔ اچھا۔ تے ادھر سرحد صوبے چ لکی مروت تک، ٹانک تک۔ ٹانک توں اگاں اک جا ہے ڈبرہ کہ پتہ نہیں ایہدے کول ہے۔ اچھا۔ کلاچی، تحصیل کلاچی اسی گئے۔ اس ٹائم اسی گئے جس ٹائم اودے عام بندہ، عام گڈی ونج ہی نہ سکدی، جتنے تک کانوائی نہ ہویا۔ ہاں، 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 ٹھیک ہے۔ اس حالات وچ ہی اسی اتھے ونج کے میچ کھیڈیا۔ ٹھیک ہو گیا۔ تے اور بڑی اچھی پرفارمنس رہی میرا۔ تے باقی بڑے مجمعے ہوندے ہن، بڑا وڈے گراؤنڈ وچ مہر الطاف دا ناں ہوندا ہے، کہ اس وقت احساس ہوندا ہے کوئی؟ ظاہر ہے جی، انسان فطری طور جیہڑا نا، اوہ تعریف پسند ہے۔ بے شک۔ تسی جیہدی وی تعریف کریسو، اوہنوں اپنے آپ وچ خوشی ہوسی۔ خوشی تاں ہوندی ہے، لیکن اللہ تعالیٰ دی اتنی کرم نوازی ہے کہ اوہ کدی فخر نہ ہی محسوس، تکبر کدی نہیں آیا۔ بلکہ میں تہانوں اپنی فیلنگ دس دیواں کہ جدوں کجھ وچ عرصہ انج دا وی گزریا ہے کہ اتھوں گیا والی بال میچ تے ویندے پئے آں جی۔ جدوں گراؤنڈ چ وڑن لگیا نا تے اک واری نا لتاں کمبدیاں۔ ٹھیک ہے، ڈر۔ بھئی اتنی عوام تے اتنا ساڈا مقام تے جیہڑا نا جی، یعنی اس چیز توں اور پلیئراں توں کوئی ڈر نہیں لگدا۔ ٹھیک ہے، صرف بھئی اللہ تعالیٰ اتنی عزت دتی تے بھرم، بالکل، بھرم وی قائم رہوے۔ بالکل۔ تے میچ تے بڑے طویل ہو ویندے ہن، 3-3 گھنٹے۔ تسی کوئی یادگار کتنا، کس ویلے شروع ہویا تے کس ویلے ختم ہویا؟ بس ایہہ بڑی لمبی کہانی ہے۔ انج کوئی نہیں یادگار۔ مختصر جی میں دس دیواں۔ ہاں۔ تے اکثر تے میچ the time ساڈا جیہڑا شو میچ ہویا نا، 10 وجے دا ہوندا ہے، 10، 10:30 شروع ہو ویندا۔ زیادہ وی لیٹ ہویا تاں 10:45۔ 10:30 لازمی شروع ہویا۔ اس وقت تھری ٹچ گیم ہوندی ہے، کجھ گیم ہی سلو ہوندی ہے۔ ٹھیک ہو گیا۔ 10، 15 منٹ، 20 منٹ، ادھا گھنٹہ تک گیم دا، میچ دا مزہ کوئی نہ بندا۔ کھلاڑی اپنے اپنے حساب وچ کھلے رہندے آ۔ گیم اک ہو گئی، بعد کجھ امید بندے آکھیا جی ہن دوئی گیم تے مزہ آسی۔ اچھا، اچھا، اچھا۔ کجھ پلیئر آپس وچ انڈرسٹینڈنگ کر گئے۔ تے فیر دو گیماں توں بعد یا ڈیڈھ گیم توں بعد ہک the time ہو گیا۔ اچھا، ٹھیک۔ اوہدے چ وقفہ آ ویندا۔ اچھا، ٹھیک ہے۔ دیکھو نا، اتنی ڈسپلن یا اتنی پابندی تو اس ٹائم ہائی۔ تو وقفہ آ وینا، نماز دا آ وینا، کسے روٹی پانی کھاونا ہے، چاہ پیونی، ریسٹ مل گئی۔ اوہ تقریباً ادھے پونے گھنٹے دا نہ ہویا تے گھنٹہ وقفہ ہو ویندا ہے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، دوبارہ میچ شروع ہوندا ہے شام دی اذان تائیں۔ تقریباً اوہ میچ پنج گیماں توں پہلے ہی نا، اوہ ختم۔ اجے پنج گیماں پوریاں نہ ہوندیاں تے ٹائم ختم ہو گیا۔ مغرب نماز ہو گئی ہے۔ ہاں، مغرب دی اذان ہوندے ہی وسل ہو۔ ٹھیک ہے۔ ہاں۔ مہر صاحب، میں ہوری پلیئراں نال ملاقات، سپورٹس مین نال راہندی ہے، دو گلاں ہوندیاں نیں۔ کسے گیم وچ تہاڈی مہارت قائم ہو ویندی ہے۔ اچھا، وت اوہ اس پلیئر نوں اوہ مقام نہیں ملدا یا اس درجے دی اس دی جس طرح قدر ہونی چاہیدی، اوہ نہیں ملدا۔ لوگ ڈس ہارٹ ہو تے چھوڑ ویندے نیں۔ ماشاءاللہ، تسی اک بڑا اچھا کیریئر گزاریا اور حالی تک تسی گیم کر رہے ہو۔ کدی احساس نہیں ہویا کہ یا کدی یار ہن بھئی تھک گیا تے بس کریے، بڑا کھیڈ لیا؟ بس ایہہ عمر دی سٹیج ہوندی ہے بھائی، عمر دے نال نال انسان نوں فیل ہوندا رہندا ہے کہ میری ہن اگلی پوزیشن نہیں، ہن انج ہے، انج ہے۔ لیکن جیہڑا انسان دا شوق ہے نا، اوہدے اندر ہے، اوہ شوق اوہنوں مجبور کریندا اس فیلڈ تے لے ونجن۔ ٹھیک ہے۔ تے میں کہنا اوہ شوق ہی اوہدا ہے، جے شوق جس لے ختم ہو وینا ہے تو اوہ بندہ اونج ہی ڈیڈ ہو گیا۔ یعنی جیڈا وڈا پلیئر ہے، اوہ ختم۔ ختم، ٹھیک ہے۔ یعنی دیگر ہوندی ویندی تے مہر صاحب دے اندر ہوندا ہے کہ ہن کدائی جانا، کدائی نیٹ تے کدائی۔ تے لیکن اوہ میں دسیا نا، عمر دی سٹیج، جس ٹائم بندہ 40، 45 توں پچھے ویندا ہے نا، اس ٹائم بندے دا اتنے اک دل ہوندا وا وچ اک دو دن میں ریسٹ مل ونجے۔ ہاں، ہاں۔ پریکٹس نہ وی کراں تاں خیر۔ ہن میری اس وقت عمر 52 سال توں کراس کر گئی۔ ماشاءاللہ۔ تے ہن میں اپنے طور کوشش کرینا میں اک دو دن پریکٹس کر لئی وچ اک دن چھوڑ دینا، فیر اگوں اک دن دو دن کھیڈنے، فیر اک دن چھوڑ۔ ٹھیک ہے۔ لیکن بہرحال بہت اچھا تسی اپنے آپ نوں ایکٹیو رکھیا، حالانکہ بس جی، الحمدللہ، شکر ہے۔ اتنا کیریئر نہیں ہوندا لمبا۔ بالکل۔ فٹنس اور اچھا، تے تہاڈا مادی پتر۔ جی ہاں۔ عام طور تے انج ہوندا وی اولاد جیہڑی ہوندی ہے، اوہ عام طور تے ویکھیا گیا ہے، اوہ اپنے والدین توں، والد توں دور ہوندی ہے۔ عام طور تے والد دی لین توں لوگ باغی ہوندے کہ یار ٹھیک ہے، ابے دی اپنی، میں اپنا کرنا، لیکن مادی تہاڈے نال نال ہے۔ بس ایہہ فطری چیز ہوندیاں جی، نسل در نسل کوئی جراثیم تے چلدے نیں۔ ایہہ رہے وی میرے نال ہن تقریباً بچپن توں ہی۔ تے اسی ادھر، میری جاب ادھر رہی ہے، تو اس وقت ہی میرے نال ہن۔ جی ہاں۔ پر اسی ساہیوال آئے، اتھے وی میرے نال ہی ہن۔ ایہہ مینوں وی ادوں پتہ لگا جس نوں میں اک دو واری الی کھیڈدیاں ویکھیا، اچھا۔ یعنی دوروں دوروں۔ اچھا، اچھا۔ مینوں اک دو بندیاں دسیا بھئی مادی جیہڑا پتر دا خیال کر وی، اس نوں ویکھو۔ ہاں، اس ٹائم میں کہندے نہ وی پڑھدا۔ بھئی الی بڑی کھیڈدا تے بڑا بال شال تے ویندا آندا ڈیفنس۔ اوہ ویلے اینوں میں کوئی نہ ججمنٹ ہون دتا، میں نہ ابو ویہدا کھلا۔ اوہ میرے ذہن چ آ گئے بھئی ایہہ ٹیلنٹ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، فیر میٹرک توں بعد میں اینوں الی توں موڑ لیا والی بال۔ ایس پاسے آ۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ تے ہن الحمدللہ جتنے کو اوہدا وجود ہے یا تجربہ ہے، اس حساب ہے جو ٹھیک جا رہیا، بہترین کھیڈدا۔ چلو۔ تہاڈے جیہڑے تہاڈا دور آہی، اوپن میچ ہوندے ہن اور کھلے گراؤنڈ ہوندے ہن، اپنے طور تے تہاڈی مختلف ٹیماں the understanding ہوندی ہے کہ اج میچ رکھ لویے، اج ایہہ اک دور ہے بھئی جا جا تے اوہ سٹیڈیم بن گئے ہن۔ اس دور تے اس دور انہاں سٹیڈیم کیا گیم نوں فائدہ دتا ہے یا نقصان دتا ہے؟ تہاڈا ایہدے بارے کی خیال؟ اگر میرے پوائنٹ آف ویو نال میں اپنا ہی دس سکنا۔ تسی بالکل اپنا پوائنٹ آف ویو۔ جی ہاں۔ کہ گیم نوں فروغ ہویا ہے، شوق مطلب ایہہ ودھیا ہے سٹیڈیم دے آون نال۔ لیکن میں جس حد تک میں آکھنا چاہنا، یا جو جیہڑی گل میں سمجھاونا چاہنا واں، جی، جی، بالکل۔ ویکھن سنن والے سمجھ لون، کسے دی دل آزاری نہ ہووے سٹیڈیم والے دی۔ بھئی ایہہ اج کل جیہڑے سٹیڈیم دا رواج بن گیا ہے۔ گیم جیہڑی نا جی، میچز جتنے وی ہوسن نا، اتنا شوق ودھسی۔ ٹھیک ہو گیا۔ چاہے اوہ سٹیڈیم وچ ہوون، فری ہوون، علاقائی سطح تے ہوون۔ گیم ہونی چاہیدی۔ گیم ہونی چاہیدی۔ تے سٹیڈیم نے تھوڑا جیہا رنگ تبدیل ایہہ کیتا ہے بھئی اس بندے جیہڑے ویکھن والے نا، انہاں نوں سہولت دتی، سٹیڈیم والے بندے۔ ٹھیک ہے۔ کہ اس نوں سیٹاں بنا دتیاں یا دری وچھائی یا اک انتظام کیتا۔ ہر بندہ ویندا سکون نال بہہ کے میچ ویکھدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سہولت ہے تماشائی واسطے، شوقین واسطے۔ دوسرا اس پلیئراں دی وی حوصلہ افزائی کیتی۔ ٹھیک ہو گیا۔ کہ اس پلیئر نوں اپنی مرضی دے پیسے، خرچہ، سسٹم سارا بنا کے دتا۔ ٹھیک ہے۔ دوسری طرف آ ونجیے پلیئراں دے معاملے چ۔ پلیئراں تھوڑی جیہی سستی ایہہ کیتی کہ انہاں اپنی گروپنگ یا اپنی گیم دا معیار، اوہ اتھے سٹیڈیم ونج کے انہاں لوز کر چھوڑیا۔ ٹھیک ہے، صحیح۔ میں ایہہ نہیں آکھ، تسی مینوں اک دعوت دیندے ہو میچ تے، تے تسی مینوں ایہہ تاں نہیں آہدے بھئی توں اتھے گیم دا معیار ہی ونجا چھوڑ۔ ہاں، ہاں، ہاں۔ جی۔ ہن ایہہ پلیئراں دسنا سٹیڈیم والے نوں، آہ ساڈی ٹیم ہے۔ صحیح ہے۔ آہ ساڈا ڈسپلن ہے، اتنا ساڈا نیٹ ہے، اتنا ساڈا بال ہے۔ ٹھیک ہے۔ اس طریقے اساں گیم کرنی۔ ٹھیک ہے۔ جدوں پلیئراں کوئی نہیں کیتی، اوہ نہ اپنی فیس دئی گئی، اوہ گیم دا معیار اتھاں ہی ختم ہو گیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بظاہر شوق پھیلیا ہویا ہے، بڑا والی بال کھیڈی رہے، لیکن ہن اوہ میرٹ نہیں بن رہیا، ہن اوہ بزنس بن گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہو۔ اک عام جیہا پلیئر we 2-4 دن کھیڈ کے تے اوہ اپنا کمائی تے لگ گیا۔ صحیح ہے۔ روزی کماون۔ کمرشلزم زیادہ ہو گیا ہے۔ روزی توں منع نہیں۔ بھئی اوہ اگر والی بال ہے، انہاں نوں ملدے نیں پیسے تے لون۔ لیکن مقصد ہے نا کہ ذمہ داری ہے ایز اے پلیئر، یا ہن اس دور وچ انہاں دا دور چلدا ہے۔ ٹھیک ہے۔ اوہ اپنی، انہاں دا حق بندا ہے گیم دا وی معیار دیونا، اپنے ٹیم ورک we چلاونا، پلیئراں دی اپنی ریسپیکٹ کرواونی اور اپنے توں سینئر دی وی کرواونی۔ بالکل ٹھیک۔ جونیئر دی حوصلہ افزائی کرنی۔ ایہہ انہاں the right بندا ہے۔ مہر صاحب، تسی اپنے اعزاز وچ کوئی یادگار واقعہ، کوئی تقریب یا کوئی ایسا یادگار میچ تہانوں یاد ہووے؟ بڑے میچ ہن جی۔ ہاں، ساڈے کول اتھے اپنے ساہیوال پلے گراؤنڈ دے بڑے یادگار میچ ہن۔ ٹھیک ہے۔ جوہر آباد دے اک دو یادگار میچ ہن، میانوالی دے میچ ہن۔ اس توں بعد منڈی بہاؤالدین دے میچ ہن۔ تے اتھے میچ جیہڑا ساہیوال دا سب توں فیورٹ میچ گنیا ویندا ہے اور لوگ اج وی یاد کریندے ہن۔ اچھا۔ عامر خان، اللہ تعالیٰ اوہنوں جنت تے جا دے۔ آمین۔ اوہ ساڈی ٹیم وچ ہی کھیڈدا ہی۔ تے ٹائم میرے خیال ہے اس میچ وچ رکھیا ہویا، فکس ہویا بھئی جس دے 6 وجے تک، مخصوص ٹائم تک پوائنٹ زیادہ ہوئے، اوہ ٹیم ون کریسی۔ ٹھیک ہے۔ ہن ساڈی ٹیم بظاہر 5-7 پوائنٹ پچھے جا رہی آہی۔ اگلی ٹیم جیہڑی آہی، اوہ 7-8 پوائنٹ اگے جا رہی آہی۔ ٹوٹلی 5 منٹ ٹائم رہ گیا یا کتنا۔ اچھا۔ ہاں جی۔ تو فیر جس نوں اللہ تعالیٰ عزت دیوے، جت دیوے، دوسرے دا تو اتھے اختیار ہی کوئی نہیں۔ اس عامر خان مرحوم جیہڑا نا، انہاں 5-7 منٹاں جیہڑی گیم کیتی نا، اوہ بہت یادگار گیم ہے اور اس 5-7 پوائنٹ ہی اکلیاں کیتے۔ واہ۔ تے اس توں علاوہ اضافی 5 پوائنٹ اس اتے کر۔ اچھا، اچھا۔ تے اوہ ہاریا ہویا میچ وینو جتی گیا۔ واہ۔ ایہہ ساہیوال دی تاریخ ہے، اجے وی لوکاں نوں یاد ہے۔ یاد ہے۔ عامر خان، تہاڈے نال گیم شروع کیتی ہائی، تھوڑا جیہا عامر خان دی گیم دے بارے وچ۔ عامر خان، بظاہر تے عامر خان دا تے میرا ہک ہی پنڈ ہے۔ تے عمر توں وی میرے نالوں چھوٹا۔ اچھا۔ ہاں جی۔ لیکن گیم جیہڑی انہاں دی اس شروع کیتی نا، اوہ میرے توں بعد کیتی۔ اچھا، اچھا۔ ہاں، اس ٹائم اس نوں اتنا کوئی نہ ہی اپنا تجربہ وی، سکھدا ودا، کدی کسے نال، کدی کسے نال۔ فیر ایہدے والد صاحب مرحوم، اللہ انہاں جنت دے، اکبر حیات خان، انہاں میں آکھیا بھئی ایہہ تہاڈا اپنا بھرا ہے تے ایہنوں جوڑو ٹیم وچ، تساں سیٹ رکھنا ہے۔ جیویں مڑ ہوندے نیں ساڈے تے مڑ اونج وی شہر دے آن اسی، لیکن اسی سلکی آسے اس وقت۔ تے اساں ایہنوں ٹیم ہی رلا لیا، بس ساڈی ٹیم نال لگا ودا۔ کتنا عرصہ تسی رل کے کھیڈے؟ میرے خیال دے 2-3 سال تے رل کے کھیڈے ہوساں۔ پہلے سائیڈ تے کھیڈدا ہی میرے نال ہی۔ تے ہک وار یادگار میچ، اوہ تہانوں میں اوہدی کہانی دس دیواں۔ آہ روڈا تھل شہر ہے نا، اتھے لائٹاں تے میچ ہوئے۔ اچھا۔ اساں فرنٹ the player بلایا تے اس موقع تے سن جواب دے دتا۔ اس ٹائم موبائل سسٹم ہی کوئی نہ ہوندا۔ ہاں، ہاں۔ بندے ادھروں آئے تے انہاں دسیا جی اوہ تو کوئی نہیں آندا۔ اچھا۔ اس نوں اساں آکھیا تے اس آکھیا جی میں استاد جی فرنٹ کھیڈدا۔ اچھا۔ بس اوہ دیہاڑ اللہ تعالیٰ ایہنوں دتی۔ عزت دیونی ہے۔ عزت دیونی ہے۔ ساڈی وی اس عزت رکھ لئی۔ ایہدا ناں ہی اتھوں چائی گئے، فرنٹ تے اتنا ہک اچھا کھیڈیا کہ اس میچ توں بعد ایہہ فرنٹ the بہترین سمیشر، بہترین پلیئر بن گیا۔ ٹھیک ہے۔ ہاں، اس توں بعد فیر ایہہ ساڈی ٹیم چوں نکل گئے، میانوالی دی ٹیم ہے ریاض کلیار دے ناں دی۔ سال ہک توں بعد ایہہ فیر انہاں نال ایڈجسٹ ہو گیا۔ مہر صاحب، سرکاری سطح تے ہی کتھائیں تہاڈی گیم نوں تسلیم کیتا گیا بطور پلیئر، شوٹنگ نوں سرکاری طور تے؟ نہیں، اوہدے بارے میں تے اتنے کی دس سکنا جی میرے دور وچ جتنا جیہڑا کم ہویا تقریباً ساڈی جیہڑی گیم ہے نا علاقائی سطح تے کھیڈی ویندی۔ جی ہاں۔ تے سرکاری سسٹم وچ اسے وجہ توں نہیں آئی۔ اس نوں پلیئراں تے ٹیماں تے کلباں والیاں نا اس نوں مینجمنٹ نہیں کیتی ایہدے وچ۔ ڈسپلن نہیں وکھایا، اپنے کلب نہیں شو کیتے۔ اگر بنے تاں زبانی بنے رہن۔ رجسٹرڈ نہیں ہوئے۔ ہن ساڈے کول ہے ہک ون ٹچ گیم ہے سندھیاں دی۔ اوہدے باقاعدہ کھلاڑیاں دے ناں رجسٹرڈ ہوندے نیں۔ انہاں نوں باقاعدہ ملازمتاں ملدیاں۔ ٹھیک ہے۔ ٹیم دا ہر کھلاڑی کٹ وچ کھیڈدا ہے۔ صحیح ہے، صحیح۔ ہاں جی۔ تے اوہ اتلی سطح تے وی اتوں سرپرستی وی کوئی نہیں ہوئی۔ تے تلے جیہڑے ساڈے کلب ہن، میانوالی، سرگودھے دے تے، جی ہاں، بھکر دے، خوشاب دے، منڈی دے، جی ہاں، انہاں کوشش وی نہیں کیتی بھئی ایہنوں سرکاری سطح تے لیایا ونجے۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ اپنے طور تے۔ اپنے طور تے ایہہ۔ اپنے اثر رسوخ نال اگر کوئی باہر وی گیا ہے تو اپنے تعلقات تے گیا ہے، کوئی قومی سلیکشن یا صوبائی سلیکشن یا اس قسم دی کسی کمیٹی دے تھرو نہیں گیا۔ تہاڈی خواہش نہیں پیدا ہوئی کسی سرکاری ٹورنامنٹ وچ یا کسی سرکاری پلیٹ فارم تے گیم کھیڈی ونجے؟ کدی خواہش پیدا ہوئی؟ بالکل خواہش ہوندی۔ ایز اے سپورٹس مین اسی ایہہ سوچ رکھدے ہاں کہ ساڈی گیم دا وی ہک ڈسپلن ہونا چاہیدا ہے۔ سرکاری سرپرستی ہونی چاہیدی۔ قومی یا صوبائی ٹیم یا بالکل، چھوٹے چھوٹے کلب تحصیل لیول تے ہونے چاہیدے نیں۔ تے فیر اوہ جیہڑے ساڈے اپنا سالانہ فنڈ آندے نیں، جس طرح ہن کرکٹ دی ہو گئی، لیگ ہو گئی جی، تے آ جی کبڈی ہو رہی جی، اے جی سمیش دے ہن ٹرائل ہو رہے نیں۔ ہاں، ہاں، ہاں۔ شوٹنگ دے وی ایہہ، کیونکہ سپورٹس فنڈ جدوں آ ویندا ہے، اوہ تاں ہر گیم واسطے ہے۔ تے شوٹنگ دے وی ایہہ چھوٹے چھوٹے ہونے چاہیدے نیں تحصیل مقابلے، اوہدے وچ بچے سلیکٹ ہووے، انہاں نوں کوئی اتلے لیول تے اتھے کوئی ہونی چاہیدی۔ سہولت ملنی چاہیدی۔ لیکن چونکہ آرگنائزیشن کوئی نہیں، تے ایہہ مطلب ٹیلنٹ ضائع ہو رہیا ہے۔ ضائع ہو رہیا۔ ہاں، اوہ فیر بچے دوآ رخ کر ویندے نیں، سمیش وچ ویندے نیں، اتھے پنجاب انڈر 19 ٹرائل دے آیا یا فیر پنجاب دے ٹرائل دے آیا۔ تے جیہڑے زیادہ ٹیلنٹڈ ہوندے نیں، انہاں نوں فیر اوہ سمیش وچ جگہ مل گئی۔ ٹھیک۔ محکمے دے نوکری شوکری مل گئی۔ جی ہاں۔ اچھا، میں ایہہ سنیا بھئی تسی سنگل ہتھ مارن جیہڑا ہے، سنگل بال مارنی، ایہہ ماہر الطاف ملاح دی ایجاد ہے۔ نہیں، میں تاں اس دے بارے دسیساں، میری ایجاد تاں کوئی نہیں۔ کیونکہ میرے توں پہلے وی سمیشر ہن۔ ٹھیک ہے نا جی؟ ٹھیک ہے۔ انہاں دے اک مخصوص ایریا ہے، اس نے فرنٹ لائن نوں تسی 5-7 فٹ آکھ سکدے ہو یا 10 فٹ کر لو۔ اس توں پچھوں سمیش کوئی نہ مرے۔ کیونکہ اس وقت سمیش دا اتنا کنسپٹ کوئی نہ جتنا دو ہتھ۔ کہ دو ہتھ جیہڑا زیادہ مریندا یا ڈیفنسر ہے، بہت اچھا کھلاڑی گنیا ویندا۔ تے جیہڑی اس توں پچھے سمیش آیا نا جی، اس توں پچھلی، اوہدے ہی میں آکھ سکنا کہ اوہ ساڈی ایجاد ہے یا ساڈا کردار ہے۔ ٹھیک ہے۔ اس نوں اساں کور کیتا ہے۔ اور اوہ بال وی رننگ بال ہوندی ہے، کوئی سٹریٹ بال جیہڑی اج کل آ رہی جی، سدھی سمیشر دے منہ دے اگے سٹو جی تے اوہ بال مارے۔ جے اوہنوں سجے کھبے دیو تے اوہ سمیشر ہی ناراض ہو ویندا تے عوام ہی ناراض ہو۔ ہاں، ہاں، بھئی جی توں بال غلط دتی۔ ٹھیک ہے، بال بن تے کیوں نہیں آئی؟ ہاں۔ بالر جے کہے تے اس بیٹسمین نوں تاں مشکل ہی بال کراونی نا، اوہ چھکے والی بال تاں نہیں دینی۔ تے اوہ اس چیز نوں ویکھ لیا وی نا جی۔ اس ٹائم اسی اوہ بال رننگ بال کور کیتی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی پتہ نہیں لگا۔ آپ ہی بنوایا، سجے آئی ہے تے سجے ٹر گئے آں، کھبے آئی تے کھبے ٹر گئے آں۔ ڈیفنس کرنی پے گئی، ڈیفنس we کیتا ہے۔ ہن تاں صرف سمیشر سمیشر ہن، ڈیفنس the تاں ناں ہی کوئی نہیں۔ ڈیفنس دوئے کرن، سمیشر تاں کھلے نوں سمیش مریندے۔ ایہہ نیٹ مین دا پہلے ہوندا ہے تے ہن اج کل پوزیشن کوئی نہیں۔ نیٹ مین دا بڑا کردار ہوندا ہے جی۔ اللہ انہاں دی حیاتی کرے جیہڑے نیٹ کھیڈدے رہن۔ تے اوہ 33 فٹ دے جال ہوندا ہے۔ اس 33 فٹ دے وچوں جیہڑے نیٹ مین ہوندے ہن، ہاں ہاں، اوہ کوئی بال مس نہ ہون دیندے، ہر بال تے اپڑے ہوندے۔ چاہے تساں اودے بال ماری، چاہے اودے ماری، نیٹ مین اوہ اچھا گنیا ویندا ہے جیہڑا اوہ بال کڈھدا ہے۔ اور نکلیا نیٹ۔ ہک بندے دے سر تے اوہ ساری ٹیم کھیڈدی ہے۔ نیٹ مین دے سر تے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ نیٹ the height وچ کوئی فرق پیا ہے؟ بڑا فرق پے گیا، 2 فٹ پے گیا۔ اچھا، پہلے کتنی ہوندی؟ جیہڑے نیٹ تے اسی کھیڈدے رہے آں، اسی آپ 8 فٹ تے بنھ کے کھیڈدے۔ جی ہاں۔ او تہاڈی خیر۔ سائیڈاں توں نا 8 فٹ۔ تے درمیان وچ انج دو گھٹ ہیٹھ ہو ویندا سی۔ ہک نوں بالکل انج تنے ہوئے ہوندا ہی، کوئی اوہنوں جھولی نہ ہی ہوندی۔ یعنی بال اگر کسے وجہ توں نیٹ دے وچ رک ونجے ہا نا، تے اوہ ہک واری تاں برداشت ہو ویندا۔ دوسری دفعہ رکیا تاں ریفری وسل کرا کے نیٹ دی رسی چھکا لیندا۔ وی اس ٹائٹ ہونا۔ ہاں، ٹائٹ۔ اچھا، اچھا۔ تاکہ اس نیٹ کڈھن والے نوں پریشانی کوئی نہ، آرام نال پہنچ ونجے۔ تے ہن تاں نیٹ میرے خیال 6 فٹ تے ہوندا۔ بلکہ انہاں نوں پتہ ہی کوئی نہیں اسی کتنا لیندے ہاں۔ اچھا، بس جتنا لگ گیا۔ ہاں، لگ گیا۔ سہولت دے مطابق۔ ہاں۔ ہن کھلو کے سمیش مار لو، بڑی گل ہے جی۔ ٹھیک ہے۔ ایہہ نہیں پتہ کھلو کے تاں مریندے یا گٹیاں گوڈیاں، جان کائی نہیں۔ ہاں، پیشے دے لحاظ نال استاد ہو اور سپورٹس مین ہو، تہاڈی شہرت جیہڑی ہے اوہ بطور اک والی بال پلیئر دی ہے۔ کیا کتھائیں ایہہ دو چیزاں آپس وچ ٹکرائیاں تاں نہیں، یا تسی دوواں چیزاں نوں سمجھدے ہو، انصاف کیتا ہے تسی؟ جی افتخار بھائی، سوال تاں بڑا اہم وی ہے۔ جی ہاں۔ ہاں، دسنا وی ضروری ہے، کیونکہ جیہڑی عوام ہوندی نا، انہاں دا اک ہر بندے دے بارے اک مائنڈ ہوندا کہ ایہہ اس قسم دا بندہ ہوسی۔ تے خاص کر جیہڑے پلیئر ہوندے نیں، انہاں دے بارے عوام دا ایہہ مائنڈ ہوندا وی ایہہ صرف گیم ہی کریندے نیں، ہور انہاں نوں کوئی کم کوئی کم نہیں، ٹھیک ہے۔ تے شکر الحمدللہ جیہڑے لوگ میرے تائیں پہنچے نیں یا جنہاں ایہہ میرے تے سوال کیتا ہے، انہاں نوں جواب ملیا ہے۔ تے اپنی ڈیوٹی جیہڑی سکول دی ہے، اوہ سکول تک بالکل رہی ہے۔ کوشش کیتی 100% ڈیوٹی دی۔ تے والی بال دا شوق تے اوہ اک ڈیوٹی توں ہٹ کے وے۔ بلکہ میری پہچان وی والی بال دے ناں تے زیادہ ہے، ایز اے ٹیچر کم ہے۔ لیکن میں اوہدے چ ایہہ نہیں ویکھیا کہ میں صرف والی بال ہی کھیڈدا رہواں، پر ٹیچنگ نہ کراں۔ جو کم سکول دا ملیا ہے، جو پیریڈ ملیا ہے، جو رجسٹر مینٹیننس دا ملیا ہے، اوہ سارا کیتا ہے۔ ٹھیک ہے۔ اپنے ٹائم تے پیریڈ اٹینڈ کیتا، اپنے ٹائم تے چھٹی کیتی ہے۔ میچ تے وی گیا تاں واپسی تے آ کے سکول دا کم انجیار کیتا۔ ٹھیک۔ جی ہاں۔ ڈیوٹی متاثر نہیں ہوئی؟ بالکل نہیں ہوئی۔ دوسرا، ساڈے دور وچ کجھ میچ وی ہفتہ وار ہوندے ہن، مثلاً ہفتہ اتوار ہو گیا۔ ویک اینڈ۔ تے اوہ ہک دن ہی اوہ کوئی چھٹی کرنی پے ویندی ہے۔ ایہہ کم کوئی نہ وا، رات دن گڈی چلی ہوئی ہے۔ پیسے لئی آؤ تے کھیڈی آؤ۔ نہ کوئی ہور دنیا دا کم ہے، نہ فیتا، نہ درود، نہ ڈیوٹی، نہ۔ صحیح۔ تے اس حساب نال تے شکر ہے جی اوہدی ذات دا، جتنے والی بال وچ ناں ہے، اتنے کہ ایز اے ٹیچر ہی میں دعوے نال آکھ سکنا، میں دو سکول اگے ڈیوٹی کر کے آیا، تریا ہائی سکول ساہیوال ہے، کہ الحمدللہ میری کسے نال وی کدی کوئی نہ کوئی مذہبی، نہ کوئی سپورٹس دے حساب نال، نہ کوئی اس قسم دی چپقلائی یا بحث مباحثہ کدی نہیں ہویا۔ غیر متنازعہ ایک بالکل زندگی جیہڑی ہے اوہ گزاری ہے اور گزار رہے ہو۔ بالکل۔ تے اسی ایہہ سوچ رکھدے ہاں کہ چلو گیم تے اک اپنا بندے دا اک ذاتی شوق ہے، لیکن جیہڑی وی ڈیوٹی بندے دی ہے، اس نوں ڈیوٹی ڈیوٹی سمجھ کے کرنی چاہیدی۔ ٹھیک ہے۔ 100% تاں کوئی وی ٹھیک نہیں ہے، لیکن کوشش انسان نوں کرنی چاہیدی جتنا اک ڈیوٹی کر سکے۔ بڑی اچھی گل ہے مہر صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور سکھی رہو اور اسی طرح تسی ایکٹیو رہو۔ جی، آمین۔ نیٹ تے، اپنے کلاس روم وچ، ہر جگہ تے اللہ تعالیٰ تہانوں کامیابی دے۔ بالکل جی، ساڈی تاں اجے تک وی خدمات حاضر ہن۔ بڑی بات۔ ہاں جی۔ بڑی بات۔ اپنے پچھے سکول ٹائم which وی سکول دے ہک دو سال اپنا ٹیماں کھڈاون دا موقع ملیا ہے۔ ٹھیک ہو گیا۔ سکول دے بچے نوں وی کھڈایا ہے، انہاں نوں ٹرینڈ وی کیتا ہے۔ واہ، اچھا، اچھا۔ پچھلے دو سکولاں وچ۔ ہاں، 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 ہاں۔ تے ڈسٹرکٹ دے جیہڑے ساڈے سکولاں دے میچ ہوندے ہن، اوہ سپیشل مینوں والی بال واسطے ہائر وی کریندے ہن، بھئی تہاڈی زیر نگرانی ہونے نے سارے میچ، اوہ وی کرائے نے۔ اوہ وی ڈیوٹی اپنی پوری دتی ہے۔ واہ، واہ۔ ہاں، کوئی ایسی گل نہیں۔ بہت ساریاں دعاواں مہر صاحب واسطے۔ سلامت رہو، خیر ہونے انشاءاللہ۔